جے کرنا دیدار مدینے والے دا، پھر کہہ دو جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ جے کرنا دیدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ تو جو امیر غریب تے گورا کالا جو بھی ہے، امیر غریب تے گورا کالا جو بھی ہے، ہر کوئی حبدار مدینے، ہر کوئی حبدار مدینے، بولو بولو، ہر کوئی حبدار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔ عرش فرش تے مشرق مغرب جگ سارا، عرش فرش تے مشرق مغرب جگ سارا، ہر پاسے پرچار۔ اور کوئی تسی بھی بولو، تسی بھی بولو، ہر پاسے پرچار، ہر پاسے پرچار مدینے۔ ایک جملہ اور سنا دیا، منایا بھی عمرے دے سفر اندر مکہ مکرمہ تو جدے تقریر کرن جا رہے ہیں، رستے چلا نے بنوایا صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، صحابہ دا ایمان اللہ نو، صحابہ دا ایمان اللہ نو پسند آیا، جنتی ہر یار مدینے والے دا، جنتی ہر یار مدینے والے دا، بن جاتا بیادار مدینے والے دا۔